والنجم إذا غوى دی نظر وچ اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں پاوے شکل و صورتوں چن ہووے اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں پاوے شکل و صورتوں چن ہووے تے کوئی مل نہیں اودا خدا اگے پاوے قارون نالوں دولت مند ہووے تے کلیاں علم پڑھیا گل بندی نہیں تے کلیاں علم پڑھیا گل بندی جے قرآن حدیث دا نہ پابند ہووے مذہبانوں سارے پسند کر دے کتاب و سنت دا جیڑا پابند ہووے مذہبانوں سارے پسند کر دے کتاب و سنت دا جیڑا پابند ہووے پھر میں کیوں نہ سلانیاں حمدہ سناواں بیان کرتا جاواں جدے جدے سینے اندر اللہ دی توحید دا پیار ہے جملہ سن کے تڑک کے سبحان اللہ کہہ دینا چل اللہ دے در تے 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 مردے انو کیوں پکاردا مردے انو کیوں پکاردا رب بیڑیاں نو تاردا اللہ دا تو عمل چل آواز نہیں ہے دوبارہ جملہ پیش کرنا مطلب کہ سبحان اللہ چل اللہ دے در تے چل اللہ دے در تے مردے انو کیوں پکاردا مردے انو کیوں پکاردا رب بیڑیاں نو تاردا اللہ دا تو عمل چل چل اللہ دے در تے چل اللہ دے در تے سمجھتے کم لے عقل تو مل میری عقل تو اللہ خالق دنیا دا اللہ مالک دنیا دا سمجھتے کم لے عقل تو مل میری عقل تو اللہ خالق دنیا دا اللہ مالک دنیا دا اللہ خالق دنیا دا اللہ مالک دنیا دا چمے کیوں در دیواراں چمے کیوں در دیواراں چھڑ دے ہن اے درباراں اللہ نے سب دا داتا اللہ دا بنجا منگتا مشکل حل ہونے تیری اللہ نے سب دا داتا اللہ دا بنجا منگتا اللہ دا بنجا منگتا بن جائی تیری گل چل چل اللہ دے در تے چل اللہ دے در تے مشرک اللہ دا جیڑا ڈبے گا اودا بیڑا دوزخ وچ جانا اونے اوتھے پچھتانا اونے مشرک اللہ دا جیڑا ڈبے گا اودا بیڑا دوزخ وچ جانا اونے اوتھے پچھتانا اونے چہرہ لکاوے گا چہرہ لکاوے گا محشر نو روے گا چہرہ لکاوے گا محشر نو روے گا رہنا نہیں کچھ بھی پلے پہنے نے اوتے کلے رہنا نہیں کچھ بھی پلے پہنے نے اوتے کلے پہنے نے اوتے کلے لے جانی اوتی کل چل چل اللہ
دے در تے در تے چل اللہ دے در تے چل اللہ دے در تے در تے چل اللہ دے در تے مردے کیوں پکاردا رب بیڑیاں اتاردا اللہ دا عمل چل چل اللہ دے در تے چل اللہ دے در تے۔ اب انشاءاللہ آپ کے سامنے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کروں گا، جس کے سینے کے اندر نبی مکرم صلی اللہ علیہ وسلم کا پیار ہے۔ جملہ سن کے تڑپ کے سبحان اللہ کہہ دیجئے گا۔ ایڈوانس سبحان اللہ لے لو آپ سے، ایک دفعہ کہیں سبحان اللہ سارے۔ مائی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے، مائی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے، بی بی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے، مائی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے، گل مقدران دکھی سناوا گل مقدران دکھی سناوا آکھے حلیمہ میں واری جاوا آکھے حلیمہ میں واری جاوا، سونا مکھڑا سونی چالے ساری دنیا تو بے مثالے، مائی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے، مل کے پڑھو مائی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے، صدیق عمر دی کیا باتیں صدیق عمر دی کیا باتیں ملیا جنانوں آقا دساتے، صدیق عمر دی کیا باتیں ملیا جنانوں سونے دساتے، ستے اج بھی آقا دے نالے ساری دنیا تو بے مثالے، مائی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے، غنی علی تو صدقے جاوا غنی علی تو صدقے جاوا، کتیاں جنہاں نے سونے نال وفاوا، غنی علی تو صدقے جاوا کتیاں جنہاں نے سونے نال وفاوا، رتبہ اونا دبا کمالے ساری دنیا تو بے مثالے، مل کے پڑھو بی بی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے، حسن بھی پیارا پیارا حسین حسن بھی پیارا پیارا حسین، دو بے نانے دے دل دا چینے دو بے نانے دے دل دا چینے، کیا شان پائی زہرا دے بالے ساری دنیا تو بے مثالے، مائی آمینہ دا جلالے ساری دنیا
مثالے بی بی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے۔ ایک اور نعت انشاءاللہ تمہارے سامنے پیش کروں گا، تھکتے نہیں گے، تھکتے نہیں گے۔ نعرہ تکبیر، سونے محمد ورگا صلی اللہ علیہ وسلم، سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ اور جگ تے بہار آیا، اور جگ تے بہار آیا، رب دا حبیب آیا، دکھیاں بیمارا لئی او بن کے طبیب آیا۔ اور جگ تے بہار آیا، رب دا حبیب آیا، دکھیاں بیمارا لئی او بن کے طبیب آیا۔ ایڈیاں شانہ والا اونا ان لال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ اور سونا نورانی مکڑا، اور سونا سونا نورانی مکڑا چن شرماودا، انگلی ہلاوے چن ٹکڑے ہو جاودا۔ اور سونا نورانی مکڑا چن شرماودا، انگلی ہلاوے چن ٹکڑے ہو جاودا۔ ہاں انگلی ہلاوے چن ٹکڑے ہو جاودا۔ ایڈیاں شانہ والا سونا سونا، ایڈیاں شانہ والا اونا ہن لال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ السلام علیکم۔ والنجم إذا غوى